محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شوق نال بلند آواز صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا محبوب رب العالمین. سبحان اللہ. معزز سامعین سنی حنفی مسلمان پراؤ السلام علیکم. حمد و ثنا درود ختم الانبیاء علیہ التحیت و ثناء و بعد عاجزانہ معدبانہ دعا ہے بارگاہ رب العالمین دے اندر حق تعالی بندہ ناچیز دے دل دماغ زبان نگاہ نو غلطی خطا تو محفوظ فرماوے. آمین. نفس و شیطان دے فتنہ تو کامل پناہ عطا فرمائے. آمین. اور بعد ازاں یہ محفل 11ویں شریف جناب حاجی محمد علی صاحب راجپوت صحت یابی دی خوشی دے اندر اللہ تعالی نے انہوں نے صحت عطا فرمائی ہے. اس خوشی دے اندر منعقد کیتی ہے. اللہ تبارک و تعالی صدقہ محبوب دو جہاں سید الانس والجان صلی اللہ تعالی علیہ وسلم دا حاجی صاحب نو اللہ تبارک و تعالی کامل صحت عطا فرماوے اور انہاں دے اہل خانہ نو اپنی حفظ و امان مغفرت اور ہدایت عطا فرماوے. عزیزان گرامی اس سردی دے موسم دے اندر جناب دا اتنا ذوق شوق نال بیٹھنا انتہائی قابل داد. میں دعا گواں مولا کائنات اساں ساریاں دی حاضری قبول فرما کے قبر و حشر دا بہتر سامان بناوے. ساری عاقبت سونی ہو جاوے. جناب دے سامنے مختصر وقت دے اندر جس موضوع تے گفتگو کرنی ہے اس دا نام ہے دکھاں دی داستان. میری مراد دکھاں دی داستان تو
مسلمانوں دے اوتے اپنے دین دے چلدیاں جو مشکلات آئیاں نے جو دکھ آئے نے انہاں وچوں چند تانوں سناواں گا۔ اللہ تعالیٰ ان عاشقاں صادقاں دا صدقہ سانو اسی طرح اپنے دین اسلام دے اوتے مضبوط اور ثابت قدم فرماوے، اور جویں انہاں لوکاں نو اللہ تعالیٰ نے استقامت عطا فرمائی، دین دے مضبوطی عطا فرمائی، اللہ تعالیٰ اسی طرح سانو بھی اپنے دین اسلام دے اوتے مضبوط رہن دی توفیق عطا فرماوے۔ عزیزان گرامی، دکھ تے تکلیفاں دنیا واسطے بھی آؤندیاں نے، دین واسطے بھی آؤندیاں نے، دنیا دے اندر بھی آؤندیاں نے، آخرت وچ بھی آؤندیاں نے۔ یہ آپ اپنی پسند ہے، جڑے ایتھے دنیا دے اندر دین دی خاطر تکلیفاں پسند کر لیندے نے، سہ لیندے نے، مگر اپنے دین حق دا دامن نہیں چھڑدے، انہاں نوں اللہ تعالیٰ اگلے جہان دا سکھ عطا فرما دیندا ہے۔ اور جڑے ایس جہان دے سکھ نو پسند کردے نے اور دین واسطے کوئی تکلیف گوارا نہیں کرتے، اگلے جہان دا ہمیشہ دا دکھ لے لیندے نے۔ اور تانوں پتہ ہے کہ اپنے نال، اپنی اولاد نال، اپنے عزیز و اقربا نال اصل دوستی یہ وے کہ بندہ اصل اگلے جہان دے دکھ تو اپنے دوستاں نو بچا لوے تے خود بھی بچ جاوے، اصل دوستی یہ ہی نہ ہے۔ اس واسطے اللہ تعالیٰ نے فرمایا ہے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ، ایمان والو اپنے آپ نو بچاؤ اور اپنے گھردیاں نو بچاؤ اس آگ تو جدا بالن پتھر تے انسان نے۔ یہ قرآن مجید ہے۔ تو خالق کے کائنات اس تو اس واسطے ڈراؤندا ہے، وہ جاندا ہے کہ کنا ایک سخت عذاب ہے، کنیاں سخت سزاواں منزلات ایس جہان دا جو کچھ تساں ویکھدے ہو کوئی شے نہیں اس جہان دے اگے، نہ یہ نعمتاں انہاں نعمتاں نہ رل سکدیاں نے، نہ ایتھے دے عذاب تے سزاواں اگلے جہان دے عذاب سزاواں نہ رل سکدیاں نے، کوئی شے نہیں جی۔ وہ غیب جہان ہے، اس واسطے دنیا اس تو غافل ہے۔ جنہاں نو ماڑی جی مولا کائنات اکھ کھول دیندا ہے اگلے جہان واسطے، خدا دی قسم کر کے آنا انہاں تو غفلت دے پردے ہٹ جاندے نے، وہ اس جہان دے دکھ نعمتاں نو کوئی شے نہیں سمجھدے۔ اور یاد رکھنا اللہ تعالیٰ نے میں جڑی آیت کریمہ پڑھی وہ دسدی ہے پئی کہ اللہ تبارک و تعالی مومناں نو اس جہان دے اندر دکھاں تکلیفاں نال ضرور آزماؤندا ہے، تے جڑا کھلو جائے انہیں ہمیشہ دا سکھ لے جانا ہے، تے جڑا ڈول جاوے گا ایس جہان دے اندر ہی جڑا ڈول گیا وہ ہمیشہ دا عذاب لے جاوے گا، ہمیشہ دی بربادی اپنے گل پا پاوے گا۔ ہن ساڈی دنائی تے بے وقوفی اپنی دی گل ہے کہ اساں عارضی سکھ لے کے تے ہمیشہ دا دکھ لینا ہے، یا عارضی دکھ لے کے تے ہمیشہ دا سکھ لینا ہے جی۔ اے تسا قرآن حکیم دے نال اے حقائق سنو گے تو تانوں پتہ لگے گا۔ جنہ نبی پاک سرکار دے یاراں دا تذکرہ میں کراں گا جنہ دکھ لینے دین دی خاطر، تسا خود اندازہ لگاؤ کہ حضور دے یاراں دا مقام سب نالوں اونچا ہے کہ نہیں؟ سب نالوں اللہ نو پیارے ہے کہ نہیں؟ تے جے پیاریاں نو دکھ آ گئے نے انے بہتے تو پھر تو اساں کیویں بچ سکنے ہاں دین دے امتحان تو؟ ہے جی جے انہاں نو رب معاف نہیں کیتا تے نہیں چھڈیا بغیر انہاں دے امتحانات تے جناب تکلیفاں تو انہاں نو، تے پھر تسی اسی بھی اس طرح جان مولا دی بارگاہ وچوں نہیں چھڑا سکدے۔ ذرا غور نال سمجھنا ہو، قرآن حکیم فرقان مجید اعلان پیا فرماؤندا ہے، اللہ فرماؤندا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔
اللہ سونا قسم کھا کے فرماؤں ہے والا نبلونکم اسا تانوں ضرور آزماواں گے اسا تانوں ضرور تہاڈا امتحان کران گے والا نبلونکم بشیء من الخوف خوف دے نال دشمن دا خوف پا کے تہاڈے اوتے کفار دا خوف پا کے تانوں ضرور آزماواں گے من الخوف والجوع تے بھوک دا غریبی دا فاقے دا تنگ دستی دا خوف جناب تانوں اے دے نال وی اساں ضرور آزماواں گے ونقسم من الاموال تے مال کٹ کر کے بھی تانوں آزماواں گے امتحان تہاڈا لواں گے ہوے گی چوکھی دولت ایک دم کوئی ایسی مصیبت پا دیاں گے ہر شے جاندی رہ گئی تے بندے تسی کنگلے ہو جاؤ گے ونقسم من الاموال والانفس جانا بھی لے کے تے امتحان ضرور کراں گا والثمرات تے پھلاں دے فصلاں تے زراعت دے اندر بھی میں تانوں آزما کے تے تہاڈا امتحان کرنا ہے اللہ فرماوندا ہے قسم کھا کے 5 امتحاناں وچوں کوئی نہ کوئی مسلمان تے ضرور آوندا جی بیلیو اللہ وحدہ لا شریک سونا آخر جنت جیسی عظیم نعمت انہیں تیار کیتی ہے او دے اندر جان واسطے اللہ فرماوندا ہے نہ سوچیا جے مغیر تہاڈے امتحان تے آزمائش تو بغیر دکھ دے بغیر ہلان تو میں تانوں جنت جیسی عظیم نعمت دے دیاں گا جتھے اللہ دی رضا بھی ہونی ہے رب بھی جنت دے اندر راضی ہوندا ہے تے رب دے پاک محبوب دا دیدار بھی جنت دے اندر ہی ملدا ہے رب دے پاک محبوب دا جنت دے اندر ہی دیدار ملدا ہے ذرا توجہ فرما اللہ فرماوندا ہے محبوبہ انہاں نوں فرما دیو اساں تانوں ضرور آزمانا ہے قسم کھا کے اللہ فرماوندا ونقسم من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ اللہ فرماوندا ہے پر جڑے صبر کرن والے نے جڑے اپنے دین دے تے قابو رہن والے نے جڑے ہمیشہ جنہیں مرضی دکھ تکلیف آ جان اپنے رب تو غافل نہ ہون اپنے دین نو نہ چھڈن اللہ فرماوندا ہے انہاں نو خوشخبری سنا دیو انہاں نو بشارت سنا دیو یا اللہ کا دی بشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ جدوں انہاں نو مصیبت پڑ دی تے آندے نے انا للہ و انا الیہ راجعون قربان جاوا اللہ دیا بندیا غور فرما میں عرض کیا کرنا وحدہ لا شریک مولا نے قرآن کے اندر جو فرمایا سچ فرمایا کائنات بدل سکتی ہے مگر قرآن دی حقیقت بیان ہوئی کدی نہیں بدل سکتی اس واسطے بیلیا ایسے سچے پاسے ہی لگ جائیے تے چنگے رواں گے ہن ذرا توجہ فرما تیرے اللہ پیا فرماوندا ہے جڑے مصیبتاں دکھ آ جان تے آکھن انا للہ سبحان اللہ و انا الیہ راجعون مزہ نہیں آیا ذرا گونج پہ جائے سبحان اللہ اللہ فرماؤں ہے تے جڑے مصیبت جڑے آخدے نے اسی اللہ دے مال مل کے آواں اسی اللہ دے ہاں رب ساڈا مالک ہے تے اسی او دا ملک ہاں اساں اون دے اللہ ہی جانا ہے واپس ایتھے عارضی آئے ہیں اساں واپس ٹر جانا ہے جڑے بندے اے مصیبت جڑے آکھ چھڑدے نے تے صبر رکھدے نے تے دین تے قائم رہندے نے اللہ فرماوندا ہے انہاں نوں بشارت دے دیو خوشخبری دے دیو توجہ فرما اے ہن تیرے سامنے میں نبی پاک سرکار دے عاشقاں صادقاں حضور دے یاراں دی گل کرن لگا جنہاں دے اوتے دکھاں دے پہاڑ آ گئے مگر او لوگ تل برابر بھی اپنے دین تو نہیں ہٹے اپنے جناب اسلام تو نہیں ہٹے اپنے حق تو جناب انہوں نے قدم نہیں ہٹایا پہاڑ بن کے انہوں لوگوں نے وکھا دیتا تائیوں اللہ سونے نے انہوں دنیا کے اندر ہی جنت دا مالک بنا چھڈیا ہے دنیا کے اندر بھی عزت انہوں دے قدم چمدی رہی تے آخرت کے اندر بھی عزت انہوں لوگوں دے قدم چمن گیا قربان جاواں ویکھ لے تیرے سامنے پیارے عزت دے نال انہوں دے نام لین لگے جی مجمع عظیم لگا ہے مگر جناب والا ون ون دی لکڑی اتنے کٹھی ہوئی ہے تے تیرے سامنے جدو رب دے پیاریاں دا ذکر کرنا ہے جی رب سونے نے او شان انہوں نے کیویں دتی ہے اس واسطے دتی ہے کہ انہوں رب دے پیاریاں نے اپنے آپ دی زندگی انہوں
دین حق تو وار چھڈی ہے جنہ قربانی رب دے دین تو دے دیتی ہے مگر دل برابر دین تو نہیں اٹھے رب سونا انہاں دے عرشاں فرشاں دے اندر ڈنکے وجا چھڈے نے ہائے ہائے قربان جاواں توجہ فرما سب تو پہلا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور دے پہلے یار غمخار حجی حضور سرکار دے پکے سچے دوست صدیق اکبر دی گل کرن لگا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار جدو اسلام قبول کیتا ہے تے قرآن دی تلاوت کردے ہوندے سن حجی تے قرآن دی تلاوت اپنے گھر دے اندر کرنی کدی گلیاں بازاراں دے اندر کرنی کٹردیاں پھردیاں حضرت صدیق نو قرآن دی اصلی چاشنی لگ گئی قرآن دی ایسی لذت لگ گئی جدھر ابو بکر صدیق جاندے سن قرآن دی تلاوت کردے رہندے سن حالانکہ قرآن والے اتر رہا سی ابتدا ہو رہی سی قرآن مجید دی مگر جنیاں آیات حضرت صدیق اکبر کو لپڑ گئی سن آپ پڑھتے رہندے سن تے جناب بتاں دے خلاف بولتے رہندے سن توجہ رکھنا ذرا اپنے مولا کائنات دی یاد وچ رہنا اپنے مولا دی توحید دا ڈنکا وجاندیا رہنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار دے امتحان آ گیا امتحان کیسا عظیم آ گیا کافر سارے کٹھے ہو کے حضرت صدیق اکبر نو پہلا زدو کوب کیتا مارنے تو بعد حضرت صدیق اکبر نو ہجرت دے وطن چھڈنے دے تے مجبور کر دیتا جتھوں دی جم پل سن جتھے دی برادری سی جتھے خاندان سی جتھے گھر بار سی جتھے جائیداد سی انہوں چھڈنا پی گیا حضرت صدیق اکبر نو آپ چھڈ کے تے حبشے ملک ول جا رہے نے ہجرت کر کے اپنے بچیاں نو لے کے جا رہے نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حجی قربان جاواں توجہ فرما اپنے گھر جیسی دولت چھڈ کے جا رہے نے کیونکہ پتہ سی مولا کریم نے سانو امتحان ضرور دینا ہے امتحان دین تو بعد اساں ثابت کر دینا ہے کہ اساں اپنے رب سونے دا در چھڈ سکدے وطن چھڈ سکنے ہو گھر بار چھڈ سکنے ہاں رشتے دار چھڈ سکنے ہاں قریبی چھڈ سکنے ہاں جناب عزیز و اقربا چھڈ سکنے ہاں مگر اپنا دین نہیں چھڈ سکدے رسول اللہ دا جناب در نہیں چھڈ سکدے نبی پاک سرکار دی غلامی نہیں چھڈ سکدے حضور نے مشورہ دیتا فرمایا ہن تسی چلے چلو ایتھوں چھڈ جاؤ مکہ شریف حضرت صدیق اکبر جا رہے نے رستے دے اندر ایک شخص گزریا ہاں جی ایک شخص ملیا رستے دے اندر ابن دغنہ او دا نام سی حبشے دے رہن والا سی وہ حضرت صدیق اکبر نو پوچھن لگا صدیق کدھر چلا ہے خیر تے اپنا ملک چھڈ چلیا ہے اپنا وطن چھڈ چلیا ہے آپ فرماؤندے نے بیلیا میں اس واسطے چھڈ چلیا ہاں مینوں اپنے مولا دا نام نہیں لین دیندے میرے رب دا ذکر مینوں نہیں کرن دیندے تے میں اپنے رب دا ذکر نہیں چھڈ سکدا میں اپنا وطن چھڈ سکنا وا میں مکہ چھڈ سکنا وا مگر مولا کائنات دی یاد نہیں چھڈ سکدا اپنا دین اسلام نہیں چھڈ سکدا اپنا قرآن نہیں چھڈ سکدا ابن دغنہ کہن لگا اے ابو بکر تو کڈا چنگا بندہ ہے تو تے لوکاں دے دکھ دور کرنا ہے تو تے غریباں ماڑیاں تے کم آਉਣ والا ہے تو تے لوکاں دی عزتاں بچاؤنا ہے بھوکے نوں روٹی کھواؤنا ہے ان دا بندہ ہو کے تو اپنا علاقہ چھڈ کے جاویں مینوں گوارا نہیں ابن دغنہ کہن لگا جنابا میرے نال چل میں جا کے قریشیاں نو کہنا وا ابو بکر نو اپنے گھر دے اندر رہن دیو ابن دغنہ آیا تے آن کے کہن لگا قریشیاں ابو جہل ہوراں نو کہن لگا اوے اینو چھڈ دیو اپنے حال دے اوتے میں دی جناب اینو پناہ دینا وا تسی میری وجہ نال اینو پناہ دے دیو اے اپنے گھر دے اندر رہے گا قریشی کہن لگے جے یاد رکھے ایتھے رہنا چاہندا ہے تے پھر ساڈیاں شرطاں نے توجہ رکھ ساڈیاں شرطاں نے کہن لگے آپ نے فرمایا کیڑیاں شرطاں نے کہندے شرطاں نے اپنے گھر دے اندر رہے گا باہر اپنی عبادت نہیں کرے گا اپنے گھر دے اندر کرے تے قرآن اچھی آواز نال نہ پڑھے اچھی آواز نال جدوں پڑھدا ہے تے ساڈے بندے سن سن کے تے مسلمان ہوئی جاندے نے جڑا دے منہ وچوں قرآن سن لیندا ہے وہ بھی مسلمان ہو جاندا ہے تے سانو اپنے بندے بچانے نے اس واسطے قرآن نہ پڑھے اے جناب اپنے گھر دے اندر چپ کر کے بیٹھا رہے یا عبادت کرنی سو تے ہولی ہولی کرے اپنے منہ دے اندر کرے اچھی آواز نال قرآن نہ پڑھے مگر قربان جاواں حضرت صدیق اکبر توجہ فرما جناب حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار ابن دغنہ دے آکھے دے اوتے او دی پناہ دے اوتے اپنے گھر دے اندر چلے گئے نے اپنے گھر دے اندر ایک چھوٹی جی مسجد پا لئی ہے حضرت صدیق اکبر نے قربان جاواں ویکھدے سی اج کل کئی آندے نے جناب جتھے مسجد ہوے اوتھے گھر نہیں بنانا چاہیے قیمت گھٹ جاندی ہے قیمت گھٹ جاندی ہے میں نہ پھٹے موئے ہو جائے مسلماناں دا حضرت صدیق اکبر تو قربان جاواں اپنے باہر جو موقع نہیں ملیا رب رب کرن دا اپنے گھر دے اندر ہی ویڑے دے وچ ہی مسجد پا لئیے ہائے ہائے
قربان جاوا توجہ فرما حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ اپنے گھر دے ویڑے دے اندر ہی مسجد پا لئیے اللہ اللہ کرتے ہیں ہوں ذرا توجہ فرما آپ ہولی ہولی اللہ اللہ کرتے ہیں عبادت کرتے ہیں رب سونے دی یاد کرتے ہیں مگر عشق ہو رہی آ گئے عشق آن کے کہنا ہے ابو بکر کیوں ہولی ہولی رب سونے دی یاد پیا کرنا ہے حق تے تو ہوے رب رب نال لگا تے پھر ہولی ہولی یاد کرنے دا مقصد کی ہے تو پھر جناب عشق نے آن کے حضرت صدیق اکبر نو امتحان پیا ہوندا ہے تے جناب اندر جڑی محبت عشق الہی دی لگی ہے عشق الہی جڑا اندر ساڑدا ہے پیا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار نو آپ فرماوندے نے یار اے ابو بکر اور رب سونے دی پناہ دے ہوندیاں کادی کافراں دی پناہ لیندا پھرنا ہے چھڈ ابن دغنا نو جتھے بھی کہ جناب میں جا کے اعلان کر دینا وا میں اعلان کرنا اج تو بعد اچھی پڑھاں گا اج تو بعد میرے تو رب دا قرآن منہ وچ نہیں پڑھیا جاندا قربان جاواں توجہ فرما حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار ہر چارے پاسے دشمن دے مخالف نے چارے پاسے حضرت صدیق اکبر دے مخالف نے آپ سرکار جدوں نماز پڑھتے ہیں تے اللہ اللہ کرتے ہیں قربان جاواں قرآن دی تلاوت اس تو بعد اچھی شروع کر دیں ہاں جی نال جناب آنڈنا گوانڈنا قریشیاں دیاں کٹھیاں ہو کے تے چاٹیاں ماردیاں نے بندے انہاں دے آ جاندے نے بچے انہاں دے آ جاندے نے قرآن سنتے ہیں تے نال جناب انہاں دے دلاں دے اوتے اثر ہونا شروع ہو جاندا ہے رب دے قرآن دا خدا دی قسم کر کے آنا حق کچھ بھی نہیں منگدا حق دا مطالبہ ہے حق آندا مینوں بیان کر دے لوکاں دے دل موڑنا میرا اپنا ہی کم ہے ایک بار سنا دے حق جدو حق ہوے تے پھر ضرور اتر جانا ہی ادھر ویخ خدا دی قسم کتاباں دے حوالے نال تیرے سامنے پیار کرنا میرے سامنے کتاباں پئیاں نے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ قربان جاواں آپ سرکار جناب والا ہاں جی قرآن دی تلاوت کرنی تے آنڈنا گوانڈنا نے سننا بیبیاں دے دل دے اوتے اثر ہونا رب دے قرآن دا بچیاں دے اوتے دل دے قرآن دا اثر ہو جانا اثر ہونا تے ہونا جناب والا رات ادھی ادھی رات تک حضرت صدیق اکبر دے کول مولا دا قرآن ہی سن دیا رہنا کافرانو اے گل گوارا نہ ہوئی کافر کہن لگے جناب والا سارے کٹھے ہو کے کہن لگے ابو بکر صدیق باز آ جا اساں ابن دغنا دے کہن دے اوتے تینوں پناہ دتی سی جے تو باز نہیں آویں گا تے تینوں سزا دیاں گے انہاں پیغام بھیجیا ابن دغنا والوں نوں بلایا کہن لگے او یارا ویکھ تو پناہ دتی سی جنوں تے او جناب اپنے عہد معاہدے تے پورا نہیں ہو رہا ہے جی تو اپنی پناہ واپس لے کہن لگا میں پناہ واپس لے لینا ابو بکر نو کہن لگا جڑی شرط میں لائی سی ہولے پڑھیا کر قرآن دل دے اندر پڑھیا کر دے لوکاں نو نہ سنایا کر انہاں نو تکلیف ہوندی ہے قرآن دے سندیاں اس واسطے اپنے منہ دے اندر پڑھیا کر حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار فرماوندے نے اے ابن دغنا یاد رکھ اپنی پناہ اپنے کول رکھ لے سانو رب دی پناہ کافی ہے سانو ایک مولا کائنات ہی کافی ہے ان آنکھ ایک دم سجنی تے یارا لکھی دم ویری ایک دم سجنی اتے لکھی دم ویری اساں ایک دے مارے مردے ایک دے پیچھے اساں جنم گوایا ایک دے پیچھے اساں جنم گوایا اتے چور بنے در در دے قدر کی جاننی جڑے واقف نہیں سر دے
کھاون باہو او کیوں دھکے کھاون باہو جڑے طالب سچے درد جدو قریشیاں نے ویکھیا ابو بکر صدیق نو ابن دغنہ نے پناہ دیتی سی انہیں پناہ اپنی واپس لے لئی حضرت صدیق اکبر دے دوالے ہو گئے حضرت صدیق اکبر باہر بازار وچ نکل کے اپنے مولا دی یاد کردے پھردے نے ادھروں کافر گل پہ جاندے نے حضرت صدیق اکبر دے ادھروں جناب پاگل دیوانہ اپنوں گالاں کڈدا پھردا ہے مکے دے بازار دے اندر آپ آسمان ول ویکھ کے آندے نے اللہم احلمک اے رب سونیا کنی حوصلے والی ذات اے رب سونیا کنی حوصلے والی ذات تیرے نام دھرتی بھی تو بنائی آسمان بھی تیرا زمین بھی تیری اے بندے مخلوق ساری تیری مولا تیریاں گلیاں مکے دے اندر سانو تیرا نام نہیں پہ لین دیندے کنی حوصلے والی ذات انہاں نو حالے کچھ نہیں پیانا ہے حضرت صدیق اکبر قربان جاواں دکھ دے سہندے پھردے نے مگر جناب والا اپنے رب سونے دا نام نہیں چھڈ دے اپنے مولا کائنات دا ذکر نہیں چھڈ دے اپنے مولا کائنات دی عبادت دین اسلام نہیں چھڈ دے قربان جاواں توجہ فرما حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اے تے آپ سرکار دے امتحانات دے وچوں ایک گل کیتی ہے ایک گل صرف کیتی ہے تیرے سامنے حضور دے کا اور عاشق جن نے جنگ بدر دے اندر بھی جناب والا شرکت کیتی سی حضرت عبداللہ بن حذافہ سہمی رضی اللہ تعالی عنہ قربان جاواں حضور دے بھی صحابی نے انہاں دے اوتے کیویں دکھاں دے پہاڑ ٹوٹ پے مگر وے خدا دی قسم ذرا دل دے اوتے ہاتھ رکھ کے بیٹھے تینوں سمجھ لگے گی نبی پاک دے یاراں نے کیویں دین نو پوری دنیا تے غالب کر چھڈیا ہے کیڑیاں چیزاں سن انہاں دے کول نہ مال دولت سی ہجی نہ مال دولت سی نہ دھن دنیا سی کوئی شے نہیں سی انہاں دے دکھ سن کے تواڈے خدا دی قسم ساڈے کلیجے چر جان پھٹ جان ساڈے دماغ ہل جان کی مرد خدا دے سن جنہاں دے اوتے نے دکھ مصیبتاں آئیاں نے تے رب نے دنیا والیاں نو دسیا اے میرے پاک سچے بندے نے جنہاں نے ہر حال دے اندر میرا در چھڈیا نہیں حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ قربان جاواں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت سی حضرت فاروق اعظم دے دور خلافت دے اندر جنگ ہو رہی سی ملک روم والیاں دے نال ملک روم والیاں دے نال جنگ ہو رہی ہے حضور دا صحابی حضرت عبداللہ گرفتار ہو کے اپنے ساتھیاں سنے جناب روم دے بادشاہ دے کول آ گئے نے روم دے بادشاہ نے اپنے جناب والا تخت دے کول انہاں نوں لیندا کہن لگا یاد رکھ لے عبداللہ اپنے ساتھیاں نوں بھی کہہ دے اپنا دین ایمان چھڈ دو اپنا دین اسلام چھڈ دو نصارا بن جا عیسائی بن جا کی کراں گا کہ میں تیرے نال اے کراں گا جے تو عیسائی بن گیا تینوں اپنے ملک دے اندر شرکت دے دیاں گا ہاں جی ادھا ملک دے اندر حصہ ونڈا کے دے دیاں گا اگر تو میرے جناب والا مذہب عیسائی تے آ جاویں اپنا اگر دین اسلام چھڈ دیویں تے تینوں میں اپنے ملک دے اندر شریک بنا دیاں گا حصہ ملک دا ونڈا دیاں گا سن لے توجہ فرما قربان جاواں جنہاں دا صدق ہوے جدا ایمان ہوے جدا دین ہوے جنہاں دے اگے حقیقت دی اکھ کھلی ہوے جنہاں نوں پتہ ہے بادشاہی ایتھے رہ جان والی ہزاراں ٹر گئے مر گئے نے پچھوں نہ دا نام لین والا کوئی نہیں رہا مگر قربان جاواں جنہاں اپنے آپ دا سودا نبی پاک نال کر چھڈیا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ ان عظیم اجتماع ذرا گونج پہ جائے سبحان اللہ قربان جاواں توجہ فرما جناب اساں اپنے ضمیر دے اندر اج چھاتی مارنی ہے ہاں جی ویکھ لے سانو تے کنڈا دین واسطے چبنا گوارا نہیں ہوندا ساڈا تے پتر جناب دین تے آ جاوے تے اساں لڑ پینے کدھر ساڈا چنگا بڑا پتر سی کدھر گویچ
اتنا عظیم اجتماع ذرا گونج پا جائے سبحان اللہ قربان جاوا توجہ فرما جناب اساں اپنے ضمیر دے اندر چھاتی مارنی ہے ہاں جی ویکھ لے سانو تے کنڈا دین واسطے چبنا گوارا نہیں ہوندا ساڈا تے پتر جناب دین تے آ جاوے تے اساں لڑ پینے کدھر ساڈا چنگا بڑا پتر سی کدھر گلیچ گیا ہے تینوں پتہ لگے مسلمانی کتنے ہے نبی پاک سرکار دا دین کتنے ہے ہاں جی مسلمان کی لوگ ہوندے سن حضرت عبداللہ نے روم دے بادشاہ نو جواب دیتا فرماون لگے سن جے تو اپنی بادشاہی ایک پاسے عرب والی ساری سلطنت میرے پیروں میں رکھ دے مینو آکھے میں اپنے نبی پاک دے دین تو ایک سیکنڈ واسطے ایک سیکنڈ واسطے اپنے نبی دے دین تو پھر جاواں پھر واپس اپنے دین دے اندر آ جاواں تے تیری بادشاہی ساریا نو ٹھوکر مار دیاں گا مگر ایک سیکنڈ اپنے دین تو نہیں پھر سکدا کیونکہ تاج تخت میاں صاحب فرماؤں نے تاج تخت اے سلطانی چھڑ کے ٹھوٹا پھر گدائی رکھ امید سجنی دے دردی تے چلن جو بڑے آئی اور رکھی امید سجنی دے دردی تے یارا جلن جو بڑے آئی قربان جاواں توجہ فرما حضرت عبداللہ فرماؤن لگے فرماندے نے اگر تو مینوں آکھے ایک سیکنڈ میں اپنے دین تو پھر جاواں کنا توجہ نہیں کیتی حال اے نہیں بھی ساری زندگی واسطے فرمایا ایک سیکنڈ پھر جاواں پھر واپس کلمہ پڑھ کے پھر اپنے دین وچ آ جاواں تے مینوں یہ بھی گوارا نہیں چلیا تیری ساری نو ٹھوکرا مار دیاں گا پر کملی والے دا ڈر ایک وارا بھی چھڈنا گوارا نہیں ہوتا قربان جانا توجہ فرما اللہ دیا بندہ عمل پہ کرنا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو پھر کہنے لگا کافر کہندا تینوں پھیلا دنیا پھر جا اپنے دین تو پہلا لالچ دیتی پھر کی آخیا پھر آخری ڈر دینا ہی ہے نا جب لالچ مسلمان نہ آئے لالچ نا اپنا دین بچا لے جفا مار لے پھر آخری اربا کافر کو یہ ہوتا ہے وہ تینوں جانو مار دیں گا پھر جا اپنا دین تو حضرت سیدنا عبداللہ بن حذیفہ نو کہنے لگا ٹنگ دیا گا تینوں سولی تے خادمہ نو کہنے لگا چڑھاؤ یہ پھٹے ادھر ویکھو توجہ فرماؤ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ مبارک بننے نے آپ سولی تے لٹکے کھڑے نے بادشاہ کہندا ہے اپنے فوجیاں نو اندیاں باواں تے رکھ کے تیر مار ادھروں آپ اندے لتاں دے اوتے تیر مار یہ نسل بھجن جوگا نہیں ہوں تڑفے گا تو پھر اپنے دین تو باہر آئے گا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو جدو دعوت دیتی کہنے لگا ساڈے دین تے آ جا تینوں سولی تو لا لینے آپ فرماؤں نے بیلیا ساڈا مڑن محال ہو گیا ہے ساڈا مڑن کیونکہ عشق دی گل اولی جڑا عشق دی گل اولی جڑا عقل تو دوری ہٹاوے
عاشق تماچا لاوے پر عاشق مت نہ بھاوے مڑن محال مڑن محال دلا نو باہو مڑن محال دلا جنا صاحب آپ بلاوے قربان جاوا اللہ دیا بندے غور فرماؤ حضرت نو سولی تو نہ لیا ہوں دوجا ہربا کیتا کہن لگا دے گاؤں بالو تیل دیا یار تیل پاؤنے ویکو دین اپنا چھڈدا کہ نہیں چھڈدا حضرت عبداللہ نو سولی تو نہ لیا تیران دیا چوٹا پوری باواں تے آئیاں نے ادھر پوریا لتاں زخمی نے عاشق لو لہان ہویا پھردا ہے عاشق کملی والے دا رب دا سچا لو لہان ہویا پھردا ہے زخماں نال چور ہویا پھردا ہے مگر اپنے دین تو ہٹن دا نام نہیں پیا لیندا توجہ فرما بادشاہ کہن لگا شابش ہو دے گاؤں بالو تیل دیا انہاں وچ سٹیا جاوے گا توجہ فرما جناب اس گل نو سن کے تے ذرا حیرت جناب اب اندازہ کرنا ہے کہ خدا دی قسم نبی پاک سرکار دے غلام کیڑے سن کتے عظیم غلام سن توجہ کر جناب دے گا جناب بڑھ گئی بادشاہ نے ایک نوجوان نو چک کے سٹ دیتا جدو حضرت عبداللہ نو لے کے جا رہے ہیں حضرت عبداللہ رستے کے اندر رو پے جڑے پھڑ کے جاندے سن پے انہیں سمجھا گھبرا گیا ہے چھڈن لگا ہے روندا جو پیا ہے بادشاہ نو کہندا رون لگ پیا ہے لگدا گھبرا گیا ہے دین چھڈ جائے گا بادشاہ نو بادشاہ دورہ لیا آندا جی گھبرا گیا ہے رون لگ پیا ہے چھڈو ہے اور جواب سن ذرا مسلمان دا جواب سن حضرت عبداللہ فرماؤں نے یار میں اس واسطے نہیں پیا روندا میں موت تو گھبرانا نہ مڑ کہڑی گل آخ گل میری دل کے اندر خواہش رہندی سی جن میرے جسم دے وال نے انیاں میریاں جانا ہوندیاں ہر جان وارو واری رب دے راہ دے تے کٹیندی مردی جاندی تے میں سرور لیندا جاندا آپ فرماؤں نے جھلیا میں گھبرایا نہیں مینو تو افسوس لگ گیا ایکو جان یہ جب سڑ جاوے گی پھر ہور جان کوئی نہیں میرے کو جڑی رب رسول تو وارا گا مینو حسرت پی آئی ایک جان ہے جڑی وار کے تر جاواں گا پھر مینو کنے واپس کرنا ہے خدا دی قسم کر کے نا عاشق صادق نو یہ تمنا رہندی ہے ہاں جی ہمیشہ مڑدا جاواں واپس آوندا جاواں پھر مردا جاواں پھر واپس آوندا جاواں کیوں اس واسطے بزرگ لوگ فرماؤندے نے مائی زلیخا جن یوسف دا اس نو ویکھیا اپنی سہیلیاں نو لیا کے بٹھایا چھریاں ہاتھ وچ پھڑائیاں سیب دیتے سیب کٹ دیاں ہاتھ کٹ بیٹھیاں تے قرآن آندا کہن لگیاں حاشا للہ ما ھذا
آدیاں نے قسم کھا کے اے بشر نہیں، اے آدم نہیں، یہ تے کریم فرشتہ ہے، کریم فرشتہ ہے۔ اور خدا دیا بندے آؤ، حسن یوسف نو ویکھن والیاں نو اینی لذت آوے، اپنے ہاتھ کٹے جان پرا نہ ہوئے۔ تے میرے نبی پاک دا عاشق دیوانہ مومن جدو رب دے راہ تے قربان ہوندا ہی خود مولا دا دیدار ہوندا ہے۔ کدا ایمان نال دس یوسف نو پیدا کرنے والا کدا سونا ہوئے گا؟ یوسف نو پیدا کرنے والا یوسف ایک پاسے، ادھر پھر حبیب خدا نو چوے، محبوب خدا نو ویکھ، جے بارے بزرگ فرماؤں نا حضرت یوسف ہون تے حضور نو ویکھن تے جی کرے میں زلیخا بن جاواں تو یوسف ہو، انہوں کا جی کرے میں تیریاں گلیاں زلیخا بن کے رڑتا رہا۔ قربان جاوا توجہ فرماؤ، انہوں دا جلوہ ہوندا نبی پاک سرکار نے عاشقاں مردا صادقاں نو جنہاں جاناں دے نظرانے وال چھڈے۔ حضرت عبداللہ فرماؤندے نے بیلیا مینوں حسرت پئی آوندی ہے، رونا اس گل دا پیا ہوندا ہے جان اکو ہے، مر جاوے گی تے پیچھے جان کو نہیں بچڑی، جڑی پھر مولا دے نام تے واراں گا میری حسرت رہندی سی۔ یا مولا مینوں جنے جسم دے وال انیاں جانا دوی تاکہ میں تیرے نام تے وارو واری وار نہ جاؤں۔ بادشاہ نے جدو گل سنی کہن لگا بڑا پکا ہے، من گیا پہلو، کہندا یار اچھا پھر اس طرح کر، باقی دی گل ہوں چھڈو، لے اینی تے ساڈی مننا، تو میرے سر تے ایک بار بوسا دے دے، جن تیرے قیدی نے نال دے تینوں بھی چھڈ دینا انہوں بھی چھڈ دینا۔ حضرت نے نال دیا تو مشورہ لیا، سناؤ بیلیو، انہیں آخیا کافر دا سر، کافر دا ہی سر رب دے دشمن دا، تو نیت جیڑی تیری ہونی ہے وہی کر کے اتنے متھے منہ ہوٹ ہی چلا تھا تو ٹر چلنے گل مکی۔ حضرت عبداللہ نے فرمایا اڑاؤ وہ سر تے ہوں بچ اندر تے نیت خدا جاتا ہے۔ آپ سرکار نے اتنے اونٹ لا دیتے، یہ عاشقاں دا قافلہ بادشاہ نے چھڈ دیتا، کہنے لگا تسی دین تو پھرن والے نہیں۔ جدو واپس مدینے دے اندر پہنچے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار نے کہانی سنی، آپ نے فرمایا مدینے والے جن نے انہاں دا فرض بنتا ہے عبداللہ دا متھا چومیے، سب تو پہلا وانا ابدا، سب تو پہلا شروع میں کرنا اٹھو آ جناب سارے حضرت عمر بن خطاب نے متھا چومیا، سارے وارو واری منہ مبارک پہ چومتے ہیں، سر مبارک پہ چومتے ہیں، ایڈا دلیر ایڈا یار نبی پاک سرکار دا عاشق دیوانہ، ایڈا مسلمان پکا جڑا ذرا برابر بھی اپنے دین اسلام تو ہٹیا نہیں، نال دے یاراں بھی بچا کے واپس لے آندا سو۔ قربان جاواں اللہ دے بندے توجہ فرماؤ، اے جناب والا تینوں پتہ لگدا جاوے، سندا جا میرے نبی پاک دے دیوانے دے دکھاں دیاں داستاناں سندا جا، پھر اندازہ کردا جا مسلمانی کڈی اوکھی ہے۔ ہاں مگر اتنا ضرور ہے صرف کوڑا کھوٹی پرنا ہے نا، کی خیال اب ماسا جا کھوٹی پرنا ہے نا، تو پھر سکھ لذتا قسم وحدہ لا شریک دی، کوٹھی والوں کوٹھیاں سوفے والوں سوفیا تے سو کے زیورات سونے کے گل چ پا کے بچے گود چ لے کے وہ سواد نہیں آتا جڑا رب رسول تے نام تے قربان ہون دا سواد آتا۔ توجہ فرما حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی حضور دے انہاں عاشقاں دے وچوں مسلماناں دے وچوں ایک مسلمان سی جنوں دشمن جناب کافر ستاندے نے، امتحان آوندے نے، مگر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اپنے دین ایمان نو چھڈن دا نام نہیں لیندے۔ توجہ فرما جناب والا ایک روایت جڑی کدی نہیں سنائی، اذکان لگا جناب ابو جہل ہوراں نے جدو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو ستانا
شروع کیتا. حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے کول جناب والا یہو جہ بندے نہیں سن جڑے وہ آپ چھڑا لیندے, یہو جہ نہیں سن جڑے آپ بچا لیندے, آپ دا کوئی بدلہ دے دیں. حضرت بلال گلیاں بازاراں دے اندر مکے دے اندر کے سال دے اندر نے ادھر ویکھ آپ فرماندے نے بلال اسی 7 بندے ساں جنہاں نوں لوہے دے لباس پوا کے دھوپ دے پایا جاندہ سی. مکے دی سرزمین تپدی ریت اتوں دی گرمی گرمیاں دے دنوں دے اندر. اور توجہ فرمائے کپڑے نہیں سن ہوندے, کپڑے لا لیندے سن. حضرت بلال دے نال 6 ساتھیاں اتوں لوہے دا کپڑے پوا کے لٹا دینا ریتاں دے لٹا کے ظالماں نے چاٹیاں رکھ دنیا. حضرت بلال اور نے وچ پیا رہے لوہے دے اندر تڑف دیا رہنا ہے. لوہے دے لباس دے اندر زرا دے اندر تڑفدے پے نے مگر اپنے دین دے چھڈنے دا نام نہیں لیندے. حضرت بلال تو عہد کوئی نہیں چھڑا سکیا. توجہ فرما اتوں جے کڈیا ہے حضرت بلال گل چ رسا چا پایا ہے, رسا پا کے پیچھے بچیاں دے سپرد کر دیتا ہے. بلال مکے دیاں بازاراں تے گلیاں دے اندر پھر رہے ہیں. پچھوں بچے کوئی وٹے مار دے نے, کوئی مذاق کر دے نے, کوئی کچھ کر دے نے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ عہد کہندے پھر دے نے گلیاں بازاراں دے اندر. او قربان جاواں مدینے والیا تیرے عاشقاں تو, قربان جاواں تیرے پیاریاں تو کملی والے آؤ. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ سرکار قربان جاواں جناب پھر دے نے پے بچے پیچھے وٹے مار رہے نے. لوکی آن کے کہندے نے اے بلال عہد چھڈ دے, لات تے عزا دے نام لے. آپ فرماؤندے نے بیلیو لاؤ سن لسانی, میں کی کراں میری زبان تے عہد تو سوا اور کوئی لفظ چڑھنا ہی نہیں. حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب سچ آخیا. سلطان فرماؤندے نے عشق دی آگ ہڈاں دا بالن یار عاشق بے سکندے جگری وچی آرا گھٹ کے جان جگری وچی آرا اتے ویخ کباب تلیندے تے وانگ کباب تلیندے نصیب کہیں دے قربان جاوا اللہ دیا بندے حضور دا کوڑا شک جدا نام مقداد بن اسود حضرت عمر بن خطاب دے کول بیٹھے نے.
حضرت عمر نے بلال کا ذکر کیتا، مقداد فرماتے نے عمر بلال نالوں تے دکھ میرے تے بہتے آئے نے۔ آخر اچھا کیویں یار؟ آخر بلال نو تے کوئی چھڑاون والا بھی ہے سی ابو بکر صدیق، مینوں تے کوئی چھڑاون والا بھی کوئی نہیں سی۔ آخر تیرے نال کی ہوا؟ کپڑا کنڈ تو ہٹیا نا، حضور دے یار دے چٹے چٹے داغ جویں پھول بہری ہوتی ہے نا، انج چٹے داغ ساری کنڈ تے پائے نے۔ عمر بن خطاب پوچھتے ہیں آخر تینوں کی بنیا سی؟ آخر یار میرے نال یہ بنیا سی، کافراں نے انگارے تپائے نے، اگ دے مینو اگ دے انگاریاں تے لٹا چھڈیا ہے، اتنے پتھر رکھ دیتے نے، میں تڑفدا رہا۔ فرماؤندے نے انہاں انگاریاں دی اگ میری اس چربی دے نال بجھی ہے جڑی میرے کنڈ وچوں نکل کے انگاریاں تے پا گئی ہے۔ توجہ نہیں کیتے مسلمان؟ خدا وحدہ لا شریک دی قسم ہے، میں جدوں ان دی گلاں پڑھنا نا پھر جی کردا ہے، پھر جی کردا کروں تیرے نام پہ جاؤں فدا، کروں تیرے نام پہ جاؤں فدا، نہ بس ایک جاؤں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروں جہاں نہیں دو جہاں۔ توجہ فرما جناب حضرت مقداد فرماتے ہیں میری کنڈ وچوں چربی نکلتی سی، نکل کے انہاں انگاریاں تے پیندی سی، پھر وہ انگارے بجھدے سن تے میری جان چھٹتی سی۔ آخر عمر فرماتے ہیں یار پھر دین تو نہیں ہٹیا؟ آخر یار ہٹن والی شے ہوندی تے ہٹ دے۔ ایک ہور یار حضور دا باہروں آیا گران کہنے لگا کہ یار پتہ کر کے آوے نا کہ مکے تے سنیا نواں نبی کوئی نواں اٹھیا تے اعلان کیتی کھڑا نبوت دا، اوندا پیغام لے کے آوے تے پتہ کر کے آوے کیویں دا ہے، گرا آیا نا پتہ کرنے واسطے۔ تے آکھے یار اون دے عادتاں وی دنیا تو وکھری ہی نے، ہاں خلق دے کمال دے نے تے نالے سونا بھی رج کے تے گلاں بھی جیڑیاں کردا ہے نا وہ جادوگراں والیاں نے تے نہ شہراں والیاں نے۔ جا کے دسیا تے رجے نا، کہندے میں آپ ہی جلنا، تو پیچھے رہے نا۔ آن کے توجہ فرماؤ، ہائے ہائے قربان جاواں جنوں مولا ڈوری کھچ کے ڈوری پا کے کھچ لوے، وہ کہندے نے عالمگیر جہانگیر بادشاہ یا عالمگیر سے میرے خیال میں نال ایک درویش گزریا محل دے اتنے بیٹھا سی عالمگیر، انہیں غلام نو آخیا یہ رسا پا کے اتنے چک لیا، رسا پا کے انہیں اتنے چک لیا۔ عالمگیر کہنے لگا بابا مینو رب ملا، اللہ اللہ میں دس۔ آپ فرما نے گل سنے میں لنگدا سا پیا نا تے تیرا ارادہ ہویا ہے تو مینو چک لیا ہی نا؟ کہندا ہاں، کہندا جدو وہ ارادہ ہو گیا انہیں تینوں ہی آپ چک لینا ہے، تو مینو کالے واسطے گل پہ قربان جاوا۔ توجہ فرماؤ حضور دا یار مکے دے اندر آیا ہے، مکے کعبہ شریف لک کے بیٹھا رہا، ایک دہاڑ گزر گئی، پتہ لینا پھردا ہے لوکاں تو نال ڈر بھی لگتا سی کہ آخر سارے مخالف سن تے حالے نے ایمان نہیں سی قبول کیتا تے کوئی پتہ نہیں بھی کسے کو پوچھا تے الٹا دسن دی بجائے کٹن ہی نہ شروع ہو جائے، ہاں جی تے چنگا جلا پوچھا میں انہوں دے تو اس واسطے نال ڈرے۔ حضرت مولا علی مشکل کشا مل گئے، علی نو پوچھتے رہے یار دس اتنے کوئی
آندا میں اللہ دا رسول ہاں کوئی ہے؟ انہاں فرمایا بیلیا میں تینوں گھر لے چلنا وا جس گھر دے اندر وہ رہندے نہیں اسے گھر چ میں رہنا وا آ تینوں میں لے چلنا کہندا یار میں ڈر بڑا لگتا پیا نبی پاک سرکار دے کول حضرت مولا علی لے گئے توجہ رکھنا سونے محبوب نے کلمہ پڑھایا مسلمان فرمایا جدوں واپس ہویا توجہ فرما مسافر سی مکے تو دور رہنے والا سی لیکن عشق نے حضور سرکار نو ویکھ دے جڑی اگ لا دیتی ہے ہن سانبی نہیں جا رہی باہر نکلیا کعبے دے نال کھلو رہا آندا لا الہ الا اللہ محمد رسول اللہ ہولی نہیں دبا کے آواز کٹی سارے مکے والے کٹھے ہو گئے کافروں نے آخیا ہوئے یہ کہڑا بے دین بن گیا وہ جڑا حضور سرکار نے منن ڈا پہ سی نا انہوں آدھے تھوڑا بے دین ہو گیا آپ دین نو سمجھتے در دین تے انہوں آدھے تھوڑا بے دین بن گیا آواز دیتی انہیں لکایا نہیں نہ جاتا کتوں لکتا عشق دے مشک بھی کدی چھپے جدوں نے آواز دیتی گلیاں دے اندر کافر ٹوٹ پے حضرت نو مارنا شروع کر دیتا حضور دے یار نو مار دے نے 3 دن مار دے رہے 3 دن کٹ دے رہے اخیر ایک بندہ آیا انہیں آخیا بدبختو کیوں پہ مار دے یہ جڑے راہ دے اتنے رہتے ہیں یہ پنڈ جڑے راہ سے آتے ہیں ساڈا سفر ادھر کا جے ساڈا لانگا ادھر کا جے یہاں پھڑ کے سانو مارنا جے کدی ملک شامل نہیں جان دینا اصل تجارت واسطے جانا ہوں یہ راہ سے رہتے چھڈ دو چھڈیا جناب تے حضور دے کول پہنچ گئے کملی والے فرما نے وہ یارا میں تینوں آخیا سی چپ کر کے گھر ٹر جائی ارد کرتے نے کملی والے کی کرا دل دے اندر حسرت سی کادی حسرت سی حضور دل نہیں سی کھلوندا آندا سی ذرا اعلان کرنا ڈٹ کے ذرا پتہ تے لگے میں خدا نو منن والا بن گیا حضور میرے کو ڈکیا نہیں گیا کی کرا حاجت سی اندر میرے دل بھریا کھڑا سی تو میں بڑی کوشش کی تھی چپ کر کے لنگ جاواں مگر اس نہیں جان دیتا اس آ کے کھلو کے مارو نعرہ نبی دے نام دا تے یا رسول اللہ میں نعرہ مار چھڈیا ہے تے کافراں مینوں پھڑ لیا ہوئے حضور نے دعا دیتی تے چلے گھراں نو جا کے اتنے تبلیغ فرمائی سبحان اللہ تیرا توجہ رکھنا تبلیغ فرمائی تے او علاقہ جن نصیباں والے سن وہ اسلام دی آغوش چاہتے گا 13 سال مکے کے اندر کتنے سال 13 سال حضور کے صحابہ 13 سال کا عرصہ تھوڑی چل رہی میرے کملی والے تو یار ابا تو مشہور ہو گیا لوگوں کے بڑے خوشی من والی جماعت تمہارا کھان والا تو لائے 13 سال تو بعد جب محبوب خدا نو حکم ہوا سونے مکہ چھڈ مدینے وچ تر جا مدینے شریف نو جا رہا محبوب خدا سرکار جب اتنے آئے اتنے آن کے جہاد فرض ہویا رب نے انہاں کمزوراں دی امداد کیتی تین پتہ ہے نا جدو دین اپنے تے کمزور کھلو جان نا تو رب دی رحمت جوش آ جاتی ہے وہ آتا ہے جی میرے واسطے اتنا صبر کری پھرتے ہیں برادری وکھرے تانے میرے مار دیے گھروں وکھرے تکے پہ نے ایک صحابی حضور دے اسلام قبول کیتا تے باہر گلی ماں پچھوں گالاں کٹدی سی